میرے اللہ دی رضا۔ سب جنگل پہاڑ، دریا تے وادیاں، پھل پھل نالے بور، میرے اللہ دی رضا۔ تے ہوئی ساقط خدائی تے کریم آقا نے حداں کیتیاں عبور، میرے اللہ دی رضا۔ تے کنبہ حق دی بقا اتوں سارا وار کے نہیں جھکیا غیور، میرے اللہ دی رضا۔ تے توبہ میں جیہے عاصی دی اڈیکدا رہوے، اے غفار تے غفور، میرے اللہ دی رضا۔ اک نظم تے دل دے نوں اندر۔ بھئی ہک دینہہ کھڑا میں دریا کنارے، پیا ویکھاں قدرت دے سوہنے نظارے۔ میری نظر ہک چنبیلی تے پئے گئی، پھل اتے تتلی وی جھب آ کے بہہ گئی۔ مینوں لگی او میرے دل دی رانی، پھل اتوں پیوے پئی شبنم دی پانی۔ روشن افق اوہدے کیتے چا پر، مینوں پئے لگن جواہر دے گھر۔ میں اس نوں پکڑن دی نیت چا نیتی، اس وی کجھ اڈن دی کوشش چا کیتی۔ تھوڑا جیہا اڈی تے اڈ کے او بہہ گئی، مینوں لگا میری پہنچ اچ ہی رہ گئی۔ او اڈدی گئی، میں اڈیندا گیا، ہن ہتھ آئی دل نوں بہلیندا رہیا۔ بہت مہربانی بھائی جان۔ بھائی او اڈدی گئی، میں اڈیندا گیا، ہن ہتھ آئی دل نوں بہلیندا رہیا۔ بالآخر ہک پر نوں ہتھ میرا پیا، اکھ میری کھل گئی، او منظر نہ رہیا۔ ڈٹھا میں خواب اے کہ میرا وچار اے، تتلی اے دنیا کہ یا تیرا پیار اے۔ دوہاں صورتاں وچ اس تیرے ہتھ کوئی نہیں آنا، نہ ویلا گواہ کجھ بنیا سیانا۔ پاک اے اللہ تے پاک اس دی کلام اے، جے پار جانا ای تے بن مصطفیٰ دا غلام اے۔ تے ہر ویلے ندرانیاں اکھیں، ہر ویلے ندرانیاں اکھیں، سک اچ راہ تے تانیاں اکھیں۔ سودے دل کملے دے ہوندن، بھوگن بھوگ نمانیاں اکھیں۔ تے اچی تھاویں لڑدیاں پئیاں، کل ہن بہوں پچھتانیاں اکھیں۔ تے پیار نہ کرن دی ہامی بھر کے مکریاں ہن مر جانیاں اکھیں۔ ہمتوں ودھ جگراتے کٹ کے ہو گئیاں ہن نترانیاں اکھیں۔ عمر اڈیکاں وچ نبھا کے تھکیاں نہیں سدرانیاں اکھیں۔ بھائی اکمل، بھائی بخت گیا اے تے بھکھ وی جاسی۔ بخت گیا اے تے بھکھ وی جاسی، اوئے آسی ویکھ پرانیاں اکھیں۔ تے جنہاں نال مدینہ تکیا اے، ہور کڈاہیں نہیں لانیاں اکھیں۔ تے دو تن دوہڑے بھائی جان۔ بھائی بندہ آپ مہارا بھل بھل کے زندگی دے ڈنگ کھا جاندا اے۔ تے جیہڑا اپنا تخت ہزارہ چھڈدا اے، اوہنوں کسے دا جھنگ کھا جاندا اے۔ تے بد رنگ دا بھاویں یکا ہی ہووے، اوہنوں دکی دا رنگ کھا جاندا اے۔ او بندیائی توں ہٹے ہوئے بشر نوں آسی اوہدے اندر دا زنگ کھا جاندا اے۔ تے انج رٹھے ہوئے ڈھول نوں ہتھ جوڑے، ہتھ جڑدیاں جڑدیاں جڑ گئے۔ تے پھل گلاب دا کھوہندیاں نفرت دے کنڈے پڑدیاں پڑدیاں پڑ گئے۔ تے گڈ شرم بھرم دی جگ تے کھل گئی، ککھ لڑھدیاں لڑھدیاں لڑھ گئے۔ پر بد نسلا سجن تاں انج ہوندا اے جیویں پانی کھارا ہوندا اے۔ تے جتھے رتی بتی جگدی ہووے، خطرے دا اشارہ ہوندا اے۔ تے پیڑ گھٹ ہی چیندن، اکثر ڈٹھا اے، جنہاں دا بہوں وجکارا ہوندا اے۔ او سائیں اس کتے دے گل وچ ٹلی بندا اے، جیہڑا بے اعتبارا ہوندا اے۔ واہ جی واہ، واہ۔ تے آسی شان گھٹائے جو ولیاں دی، دھڑتالی کڈھنا پوندا اے۔ جو باغ وچوں گھاٹا ہی گھاٹا دیوے، او مالی کڈھنا پوندا اے۔ رکھے ظلم روا تاں ملک اندروں او والی کڈھنا پوندا اے۔ او کتا کھوہ چوں کڈھیاں کھوہ پاک کرن لئی بوکا 40 کڈھنا پوندا اے۔ تے آخری دوہڑا، بھئی ونگ بھننی پیار دے پرکھن لئی، تساں ہر واری جتنا یاد ای۔ تے رل کھیڈن لگیاں سنگتاں چوں عاصی نوں مٹھنا یاد ای۔ تے بدلی دے یکدم کڑکݨ توں میرے نال سمٹݨا یاد ای۔ او ضداں نال ہوا دے کر کر کے ناں ریت تے لکھݨا یاد ای۔ بس۔